ہوندی ہے جنہیں پتہ لگ دے جیرے دل دے وچ حضور دی محبت ہوئے تو خوشبو رحمان دی رب دی ذات عظیم ہے عرش بھی نہیں سما سکتا رب دی عظمت کو اگر رب دی عظمت کو سما دے تو وہ دل جا کریں دے جیرے دل دے وچ حضور دی محبت مولانا روم علیہ رحمت دی ذات مبارک کو ہر کے خواہد ہم نشینی با خدا ہر کے خواہد ہم نشینی با خدا گو نشینت در حضور اولیاء فرمایا یہ راجم اللہ دے کلو باما اوپا کو اللہ والے دے کلو باما سبحان اللہ اللہ والے اوے ہوندن جن دے دل دے وچ اللہ تعالی دے رسول دا پیار اللہ دے ولی اوے ہوندن جن دے دل دے وچ اللہ تعالی دے رسول دا پیار ہوئے حضرت اویس دی ذات مبارک کو جنہ حضور دی محبت دل لے چاہیے غلامی والا رشتہ مضبوط کیتا ہاسی رب عزت کے جلی عطا فرمائی ہے سبحان اللہ امیر امت علی المرتضی نوح حضور دے جلیل القدر صحابی ہے امیر عمر بھی بڑی شان والا ہے علی المرتضی بھی بڑی شان